غم خار فرش تے آندا وے اللہ دا دلدار فرش تے آندا پے امت دا غم خار فرش تے آندا پے ون جبریل فرش سجا دے رب احد رب احد ون جبریل فرش سجا دے رب احد رب احد ون جبریل فرش سجا دے رب احد صدیق اکبر دا یار اج فرش تے آندا پے صدیق اکبر دا یار اج فرش تے آندا پے امت دا غم خار اج فرش تے آندا پے اللہ دا دلدار اج فرش تے آندا پے امت دا غم خار اج فرش تے آندا پے لجپال نبی دی آمد پہ شیطان رونے کون رونے شیطان رونے روندا بندے دے قیامت تک روندا راس جڑا حضور دی آمد تے حضور دے میلاد پاک دی محفل خوش مندر ٹھر کے آگے سبحان اللہ قبلہ سماعت فرماؤ تھوڑی آواز کھولو صحیح لجپال نبی دے آمد تے شیطان رونے شیطان رونے لجپال نبی دی آمد تے شیطان رونے خوشیاں ہم چودھار اج فرش تے آندا پے خوشیاں ہم چودھار فرش تے آندا پے امت دا غم خار اج فرش تے آندا پے اللہ دا دلدار اج فرش تے آندا پے امت دا غم خار اج فرش تے آندا پے ایک مہینہ حج عمرہ کر کے دوست بندے نہ واپس مدینہ کے لئے کٹھے تھی ملن یار مبارک باد ہوئی مبارک باد دیوان تو بات آدھر یار مدینہ پاک دا حال تانے میں جلے مدینہ پاک دے گل نہ دیئے حاجی صاحب دے اکھائیں تو نیر روندہ بیٹھے دے کیا بیٹھا دے سماعت فرما ایک مہینہ ہم کل پتنے کوئی نال نگاہ ودے پندے تے کوئی نسکیا بھر بھرا پندہ کوئی چھوڑ جوڑ سا ودے پندے دردہ شوقت کیا کچھ دیں وہ ہن وقت دے شاہ دے پندے اللہ دا دلدار فرش تے آندا پے امت دا غم خار اج فرش تے آندا پے کہیں پوچھیا ایک انسان نے سوال کی دے اے اسمان دا چاندرہ کل کائنات تک دیکھ کے عید منی دیئے کری تائیں بھی عید منائیے کہ کائنات جبرا سماعت فرماؤ چاندر نے جیڑا جواب دے حاضر جیڑا بیٹے سماعت فرماؤ ایک کہیں پوچھیا عید دے چاندر کلو کہیں دے کمی عید کرائیے چاندر نے پایا ایک جواب دیتا ایک رات کی ہو جائی گئی اس عرب شریف دی دھرتی پہ محبوب جو انگل اٹھائیے اس انگل دے خاص اشارے دیں
شیر بڑا سونا سما فرمایا نادر یار نیامت مومن من گھنگا نادر یار نیامت مومن من گھنگا من گھنگا نادر یار نیامت مومن من گھنگا وہ کھڑے آہدے ہن ہوبدار اج فرش تے آندا وے آہدے ہن ہوبدار اج فرش تے آندا وے امت دا غم خار اج فرش تے آندا وے اللہ دا دلدار اج فرش تے آندا پے امت دا غم